کوئی بندہ سی تے اپنے ملک the border cross کر کے اگاں نوں چلا گیا۔ نال ہی اک جنگل سی، اس ملک دا بادشاہ اوتھے شکار کھیڈن آیا سی۔ بندے نے ویکھیا، بندے نے آکھیا کہ نوکر چاکر بڑے نیں نال تے میرے خیال نال ایہہ بادشاہ ہے۔ تے اوہ بادشاہ دے کول گیا تے اوہنوں آکھدا کہ میں نال دے ملک دا بادشاہ واں، اپنا بھیس بدل کے ایتھے آیا واں تے میں ویکھنا چاہنا واں کہ توں اپنی حکومت دے وچ کیویں دی حکومت کردا پیا۔ بادشاہ نے آکھیا، ٹھیک ہے بھئی، جے توں وی بادشاہ ہیں تے آ جا فیر، فیر چلدے آں۔ اوہ چلے گئے۔ بادشاہ آکھن لگا کہ اک فیصلہ کرن والا ہے، فیصلہ ہے اک میرے پتر دا تے ترخان دے پتر دا۔ جے میں فیصلہ کیتا نا تے لوکاں آکھنا کہ اپنے پتر دے حق وچ فیصلہ کر لیا سو تے ترخان دے پتر نوں سزا دے دتی سو، حالانکہ میرا پتر بے گناہ ہے۔ اوہنے آکھیا، کوئی گل نہیں جی، اسی پچھلے اپنے ملک وچ فیصلے کردے آئے آں تے تہاڈا وی کر دینے آں، کوئی ایڈی وڈی گل ہی نہیں ہے۔ ترخان دے پتر وی کھلو گیا تے بادشاہ دا پتر وی کھلو گیا۔ اوہ دوواں گھراں دیاں جدوں گلاں سنیاں نا، تے ایہہ جیہڑا فیصلہ کرن بیٹھا سی دوسرے ملک دا بندہ، ایہنے آکھیا، جی گل ایہہ وے کہ آہ جیہڑا بادشاہ دا پتر ہے نا، ایہہ گنہگار ہے، تے آہ جیہڑا ترخان دا پتر ہے نا، ایہہ گنہگار نہیں، ایہنوں بری کر دتا جائے تے بادشاہ دے پتر نوں 5000 اشرفیاں بطور جرمانہ ایہنوں ادا کرنیاں پین دیاں۔ بادشاہ نے آکھیا، کوئی گل نہیں جی، ٹھیک ہے، اسی اوہدا جرمانہ ادا کرن لئی تیار ہاں۔ اوہناں نے اوہ جرمانہ ادا کر دتا۔ بادشاہ نے آکھیا، چلو آؤ جی، کوئی کھان پین دا انتظام کر لئیے۔ کھان پین دا بندوبست کیتا گیا تے اوہ جا کے بادشاہ نے اپنے کمرے دے وچ، اپنے بیڈ روم دے اندر بٹھایا نا اوہنوں، تے اوہنے جاندیاں نال ہی اس بندے نے آکھیا کہ یار نا، آہ جیہڑا تیرا بیڈ نا، ایہدے وچ کان پئی ہے، تاں ایہہ کسے ترخان دے پتر نے ایہنوں نہیں بنایا، ایہہ نا کوئی اناڑی کاریگر سی۔ بادشاہ نے جدوں دی گل سنی تے بادشاہ نے آکھیا، اٹھ کسے ترخان دیا پترا۔ اوہ بندہ نا حیران ہو گیا۔ اوہنے آکھیا، بادشاہ سلامت، تینوں کیویں پتہ لگا کہ میں ترخان دا پتر ہاں؟ اوہنے آکھیا، تیریاں حرکتاں توں، تیریاں عادتاں توں۔ توں جدوں دا آیا ترخاناں دے حق وچ بولدا پیا تے میں سمجھ گیا واں کہ توں ترخان دا پتر ہے۔ عادتیں نسلوں کا پتہ دیتی ہیں، ماتھے پہ کسی کے کچھ لکھا نہیں ہوتا۔ متھیاں تے کوئی نسلاں نہیں لکھیاں ہوندیاں، نسلاں عادتاں دسدیاں ہوندیاں نیں کہ عادتاں کیویں دیاں نیں بندے دیاں۔ امید ہے کہ تہانوں گل پسند آئی ہووے دی، تے جے پسند آئی، ایہنوں لائک شیئر لازمی کرو، کمنٹ کر کے اپنی رائے دا اظہار ضرور کریا جے۔ بہت مہربانی، بہت شکریہ۔